کہ بندہ ایک تا اللہ دی توحید ایمان دے اوتے ٹرے اور نمبر 2 اللہ دے پیغمبر دی سنت دے اوتے چلے اور فرمایا اللہ دے پیغمبر دے طریقے کو اختیار کرے تے لومڑی کی طرح ایڈے انہیں پھسلن دی کوشش نہ کرے بس سدھا ایمان توحید اور سنت دے رستے دے اوتے چلدا رہ وجے بل سنت دی اہمیت بیان کرنے ہیں میں اللہ دے پیغمبر دیاں ابو ہریرہ رضی اللہ عنہ کو دسایا ہویا 3 وصیتاں بیان کیتیاں ہم اللہ دے پیغمبر نے حضرت ابو ہریرہ کو فرمایا کہ ابو ہریرہ علم الناس القرآن و تعلم ہو اے ابو ہریرہ آپ بھی قرآن سکھدا سکھیدا رہ ونی لوگے کو سکھیدا رہ ونی آپ بھی قرآن پڑھدا رہ ونی لوگے کو پڑھیدا رہ ونی وَإِمِّتَّ وَأَنْتَ كَذَلِكَ اگر ہی حال دے اندر تیری موت آگی تا فرشتے تیری قبر دی زیارت واسطے ایویں ہم سمجھی میں کعبۃ اللہ دی زیارت واسطے لوگ ویندے اور دوسری وصیت اللہ دے پیغمبر نے فرمائی کہ ابو ہریرہ علم الناس سنتی لوگے کو میری سنت نسیدہ رہ ونی سمجھیدہ رہ ونی میرا طریقہ لوگے کو سمجھیدہ رہ ونی اگرچہ لوگ ہی کو ناپسند سمجھیں اور لوگ تے کو برا کہ جو تانے میڑے نے لیکن تو لوگے کو میرا طریقہ سمجھیدہ رہ ونی اور تیجے نمبر دوتے اللہ نے پیغمبر نے فرمایا ابو ہریرہ اگر تو چاندی کے کل قیامت والا ڈاڑا ہوئے تے اللہ کریم دے سامنے ہوگو تے پل صراط کنو اکھ جھپکن کنو بھی پہلے کراس کر ونجو تتریجی میری وصیت کے یاد رکھی کہ دین دے اندر اپنی خواہشات کو دخل رہنے بھی دین دے اندر بدعات کو ایجاد نہ کری جو بدعات دے ہوتے عمل نہ کری جو اگر سنت دے ہوتے چلتا رہ گئے اور بدعات کو بچتا رہ گئے قرآن سکھدا سکھیدا رہ گئے فرمایا اکھ جھپکن کنو بھی پہلے پل صراط کنو کراس کر دے